علیہ السلام دی حدیث پاک سماعت فرماؤ. میرے مصطفیٰ نے فرمایا جن راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ راوی نے میرے مصطفیٰ نے فرمایا لوگوں میری اہل بیت نال او بندہ چنگا ہے جڑا میرے تو بعد دے وچ میری اہل بیت پیارا ہے انہوں اچھا سمجھدا ہے ان دے درد دی چوکھٹ دا غلام ہے. حضور نے فرمایا تواڈے وچ وہ بندہ بہتر ہے جڑا میرے تو بعد میری اہل نال میرے اہل بیت میرے گھر والے نال پیار کردا ہے. عزیزو دوستو اہل بیت کون نے؟ یاد رکھو جن دے رشتہ کیتا جائے نا جن رشتہ لیا جائے وہ اہل بیت دے وچ شامل نے. عزیزان گرامی قدر حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ آپ اور آپ دے شہزادے عزیزو دوستو آپ بھی اہل بیت دے اندر نے. حضور علیہ السلام دی ازواج مطہرات وہ بھی اہل بیت دے اندر شامل نے. حضرت تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی اہل بیت شامل نے کیونکہ آپ دی بیٹی حضرت عائشہ صدیق باپ دی بیٹی رضی اللہ تعالیٰ عنہ یہ ساری مومنہ دی ماں ہے. حضرت صداقت صرف صداقت نہیں فرمایا صرف تاجدار صداقت نہیں بلکہ اگے بھی فرمایا حضرت عمر فاروق بھی اہل بیت میں شامل ہے کیونکہ انہاں دی بیٹی حضرت حفصہ وہ بھی مصطفیٰ دا حرم پاک ہے. اتنے بس نہیں فرمایا حضرت عثمان غنی وہ جنہ دے گھر میری ایک بٹیا گئی ہے عثمان ایک نور والے بن گئے نے تو دوسری میری بٹیا عثمان غنی دے گھر گئی ہے عثمان دو نوروں والے بن گئے تو پھر کیوں نہ عثمان اہل بیت شامل نے. عزیزو دوستو اہل نمانا والا بیت گھر والے. اگر بندہ کوئی آ رہا ہو نا انہوں کو پوچھا جائے بھی تیرے نال کون نے اگر گھر والے ہوں وہ کہے گا میرے نال یہ گھر والے نے. پتہ چل گیا بچے بھی وچ آ گئے گھر والے بھی وچ آ گئے سارے ان دے اندر شامل ہو گئے. پتہ چلتا ہے حضور دی ازواج مطہرات بھی مومنہ دی ماواں بھی اہل بیت شامل نے. آؤ عزیزو دوستو اس میں آگے جانا چاہنا ہوں میرے کریم آقا دیوان حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ ایک مرتبہ دا ذکر ہے. میرے پیارے کریم آقا علیہ السلام دے دیوانے ہو میرے مصطفیٰ دی بارگاہ میں کسے کم واسطے گئے نے. کون گئے نے؟ اسامہ رضی اللہ تعالیٰ آپ گئے نے. میرے مصطفیٰ نے اپنے اوپر نا چادر مبارک لئی ہوئی ہے. کی لیا بولو؟ چادر مبارک میرے مصطفیٰ نے اپنے اوپر لئی ہوئی ہے. جب اسامہ بیٹھ گئے عرض و معروضات پیش کی تھی جس وقت جان لگے نا واپس جان لگے نہ ٹھہر سکے عرض کی سونے محبوبہ تھوڑی اس چادر دے اندر کی وے یعنی کہ دوروں اس طرح معلوم ہوتا ہے کہ اس چادر دے اندر کوئی ہستی ہے. سمجھا رہی؟ عزیزو دوستو آپ نہ رہ سکے عرض کی یا رسول اللہ یا حبیب اللہ ارشاد فرما دو نا سونا تہاڈی چادر مبارک او چادر ہے جس نو اللہ فرما رہا یا ایھا المزمل تے سونا دس دیو نا تہاڈی چادر دے تھلے کی ہے. میرے پیارے کریم آقا علیہ السلام دے دیوانے ہو آؤ ولادت امام حسین سنن والے ہو میرے مصطفیٰ نے چادر دا ایک پلو چکیا ہے عزیزو دوستو ایک سائیڈ تے امام حسین پاک نے دوسری سائیڈ دا پلو اٹھایا ہے دوسری سائیڈ تے امام حسن پاک نے دونوں شہزادے نے. میرے مکریم آقا علیہ السلام نے ہاتھ اٹھا دیتے دعا واسطے اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. یا اللہ اے میری اہل بیت ہے میرے قریبی نے یا اللہ میں انہیں پیار کرنا ہاں یا اللہ تمہیں پیار کر. ایتھے بس نہیں اگے فرمایا واحبہ من یحبہما فرمایا جیڑے جیڑے ایمان والے جھوم جاؤ
तुहानू मुस्तफा ने किसी मकाम पे बुलाया नहीं है। हर मकाम ते करीम आका ने अपने दीवानियां नू याद रखिया है। अर्ज की मौला ए मेरी अहले बैत है, मैं भी इधर प्यार करना हाँ, या अल्लाह तुम्ही प्यार कर। अगे फरमाया ईमान वाले झूम जाओ। फरमाया या बारी ताला जेड़ा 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 झूम जाओ, जेड़ा जेड़ा इन्हां नाल प्यार करे या अल्लाह उन्हां नाल तुम्ही प्यार करी। पता चल गया जेड़े अहले सुन्नत व जमात ने उन्हां दा अकीदा सहाबा वाला अकीदा है, सहाबा वाला अकीदा है। अजीजों दोस्तों, ताजदारे सदाकत ने एक मरतबा का जिक्र है, आप जा रहे सन, आप हज़रत साद रज़ी अल्लाह आप भी नाल ने, प्यारे अली भी नाल ने, ते बच्चे खेल रहे ने। जब बच्चे खेल रहे ने सामने जनाबे वाला एक हस्ती ऐसी है, प्यारे हजरत सदीक अकबर ने उसने चुक लिया। वेखो वो सुन्नी जदों भी स्टडी करेगा उसनू इन्हां दियां मुहब्बतां नजर आउण गईयां, इन्हां दियां मुहब्बतां नजर आउण गईयां। जदों कोई मुल्ला जड़ा मुहब्बत इस दर दा गुलाम नहीं है, वो जदों भी मुतालिया करेगा ओनू इन्हां दियां अदावतां नजर आउण गईयां, सुन्नी नू इन्हां दियां मुहब्बतां नजर आउण गईयां। ताजदारे सदाकत ने उस हस्ती आन वाली नू उठा लिया। और कौन है? हजरत इमाम हसन पाक ने उठा लिया और फरमाया ऐ इमाम हसन, तू प्यारे अली वर्गा नहीं है, तू शबीह मुस्तफा है। प्यारे अली वर्गी तेरी ये सूरत नहीं है, हालांकि प्यारे अली भी नाल ने, प्यारे अली भी नाल ने। ते फरमाया ऐ हसन, तेरी शक्ल सूरत जिहड़ी है नाना है मुस्तफा वर्गी है। प्यारे अली पाक ने कोई गल नहीं की थी। पता चल गया कि सुनियो झूम जाओ, तुहाडा अकीदा अल्हम्दुलिल्लाह नंके दी चोट ते तुहाडा अकीदा सच्चा है। आओ अजीज़ान निगरामी कदर, इस तो मैं आगे जाना चाहना हम हजरत एक हदीस से पाक सुनो, उस तो बाद मैं इमाम हुसैन पाक दी जिहड़ी विलादत है वो मैं तुहाडे सामने अर्ज करांगा। अजीज़ान इकरामी कदर, मेरे करीम आका दा फरमाने वाली शान समाज फरमाओ। बहुत सारिया किताबां दे अंदर ये हदीस पाक मौजूद है। अजीजों दोस्तों, मेरे मुस्तफा दे फरमान दे रावी कौन ने? हजरत इब्ने अब्बास रदी अल्लाह तआला अन्हु आप रावी ने। मेरे प्यारे करीम आका ने फरमाया अपने वल, फरमाया आना शाजरन शाजरतुल, फरमाया मैं एक दरख्त, मैं एक दरख्त। अगे फरमाया व फातिमा तो व फातिमा तो व फातिमा तो, मेरी जड़ी बिटिया फातिमा है उस इस दरख्त दी असल है, असल है। अगे फरमाया व अली लिकाउहा, अली इस दरख्त है, इस दरख्त को पैदा करने वाले ने, फल पैदा करने वाले ने। इशारा है कि अली की वजह तो ये जड़ा है ये फल लग्या है, इनकी असल अली ने। की बोलो, इस दरख्त की असल की ने? अली पाक ने। अगे फरमाया मेरे करीम आका ने वल हसनो वल हुसैनो सामरूहा, सामरूहा, फरमाया हसन ते हुसैन इस दरख्त दे फल ने, इस दरख्त दे फल ने। अगे फरमाया मेरे करीम आका ने इत्थे भी अपने दीवानियां नू जनाबे वाला पिछे नहीं रखिया। फरमाया वल मुहिब्बूना अहलल बैती वाराकुहा वाराकुहा, फरमाया वो जेड़े इस अहले बैत नाल प्यार करदे ने ओ इस दरख्त दे पत्ते ने। वाराकुहा
اس درخت دے پتے نے جوم جاؤ سنیو عزیزو دوستو سارے اسی اس در دے غلام آئے اگے میرے کریم آقا نے فرمایا ہم فی الجنت جڑے جیڑے میری اہل بیت نال پیار کردے نے او جنت دے وچ جان گے ہم فی الجنت او سارے دے سارے جنتی نے اگے فرمایا حقاً اندے شک و شبہات دی گنجائش نہیں ہے حضور نے فرمایا حق ہے سچ ہے او میرے سارے دیوانے جنتی نے پھر دیوانہ نو بھی پڑھنا چاہیے نا جنوں مصطفیٰ یاد کرے مصطفیٰ فرماوے کہ اے اہل بیت جو درخت ہے نا ان دے او سارے پتے نے اور آک نے تے پھر دیوانہ نو بھی جھوم کے پڑھنا چاہیے ہے نا میرے مصطفیٰ دی زبان مبارک جو فرمان نکلیا ہے اس تے جھومنا چاہیے ہے میں دیکھنا اے ہے کہ جیڑا ساڈے نال پڑھدا کیڑا نہیں پڑھدا میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن جھوم کے پڑھو ایمان والے ہو جڑے فرشتے ساڈے تے بیٹھے نے یہ بھی نوٹس کر رہے نے کہ فلاں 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 پڑھ رہا ہے سورہ یاسین دا ترجمہ سورہ یاسین سے موجود ہے عزیزو دوستو کل قیامت دا دن ہوئے گا تے اے جڑے ہاتھ نے یا بازو نے یہ بھی تواڈی گواہی دین گے اور جتھے گواہی اے دین گے اوتھے اے بھی کہہ سکتے نے یا اللہ تیرے محبوب دے نواسے دے ذکر چ سانو اٹھا کے لہرا کے انہاں دے ہتھاں میں جھنڈے تا نہیں سی لیکن یا اللہ اپنے بازواں نو جھنڈے بنا کے پڑھدے رہے نے ہن مل کے پڑھو ساڈے آقا دی قرآن ساڈے آقا دی ماشاءاللہ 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 ساڈے آقا دی زبان ساڈے واسطے قرآن ساڈے آقا دی زبان ہاتھ اٹھا لو کوئی مسئلہ نہیں میرے آقا کا ذکر ہے وہ جنہوں نے تمہیں بلایا مبارک 63 سال زندگی میں نہیں ہے کل قیامت والے دن بھی جب سارے نبی فرماؤ گے جاؤ جاؤ اسی کچھ نہیں کر سکتے جاؤ اسی کچھ نہیں کر سکتے ادو مصطفیٰ فرماؤ گے آ جاؤ میرے دیوانیوں میں تھوڑا انتظار کر رہا ہوں لے ہوں دیکھنا کی ہے کہ کہنا ہاتھ نہیں اٹھا شرم دا ماریا انہوں کبھی نا باہر بازار یار تیری کمیٹی نکلی ہے انہیں دونوں ہاتھوں کے نال پیر بھی چک لینے نے انہیں کہنا میرے ورگا کون ہے وہ جن کی 1.5 لاکھ کمیٹی نکلی ہے کیا بات ہے میرے بارے میں آ رہے نے کہ مصطفیٰ دے دیوانیوں او پیسہ ایتھے لین والا ہے ہر چیز ایتھے لین والی ہے ایتھے مسجد سے بہ کے ہاتھ اٹھا کے مصطفیٰ شان جو پڑھے گا عزیزو دوستو ایک قبر چی کم آئے گا حشر چی کم آئے گا میرے آقا دی زبان جھوم جاؤ میرے آقا دی زبان ساڈے میرے آقا دی زبان ساڈے کسے اور دا کلام چنگا نہیں کسے اور دا کلام چنگا لگدا ہی نہیں عزیزو دوستو اس تو اگے میں اگلی روایت بیان کرنا چاہنا ہوں عزیزو دوستو متفق علیہ حدیث میرے کریم آقا دی بارگاہ وچ ایک دیوانہ جا رہا ہے پروانہ جا رہا ہے عاشق جا رہا ہے اللہ وقت لے آوے اسی بھی اس نگری دے مسافر بن جائیے اللہ وقت لے آیا اسی بھی اس نگری دے مسافر بن جائیے جنہوں اللہ فرما رہا ہے لا اقسم بہذل بلد عزیزو دوستو دیوانے دا نام کی ہے بخاری مسلم موجود ہے آج میں کتاب ایک رکھیے اے بھی رکھیے ایک وجہ تو ہے الحمدللہ بعد میں تھانوں ان دا حوالہ دے کے جڑی میں گل کراں گا انشاءاللہ تعالی تسی سماعت کرو گے عزیزان گرامی قدر میرے کریم آقا دے دیوانے ہو حضرت حذیفہ بولو کی نام حضرت
حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر نے عرض کرتے امی جان اگر اجازت دیو تے میں تواڈے واسطے بھی میں اپنے واسطے بھی میں مصطفیٰ کو دعا کرایا وا اج دا کوئی ملا ہوندا نہیں جی مسجد وچ بیٹھ کے نا دعا کر دے یا اللہ جو کرنا ہے تو ہی کرنا ہے اور کوئی نہیں کر سکتا لیکن یاد رکھو ایمان والو صحابہ دا عقیدہ ہے مصطفیٰ نو اللہ نے ہر چیز عطا کیتی ہے مصطفیٰ عطا کر سکدے نے امی جان نے فرمایا بیٹا ٹھیک ہے جا سکنا ہے جا کے دعا کروایا عزیزو دوستو عرض کی امی جان میں نا مغرب دی نماز پڑھاں گا مصطفیٰ دے پیچھے میں تواڈے واسطے بھی دعا کراواں گا اللہ تواڈی بخشش بھی کرے گا اللہ میری بھی بخشش کرے گا ماں نے فرمایا جا میرا بیٹا کوئی مسئلہ نہیں جدو بیٹا تر پیا مصطفیٰ دی بارگاہ وچ مسجد نبی وچ آیا نماز پڑھی مغرب دی نماز ادا کیتی بیٹھ گیا ذکر کردا رہا کیوں بیٹھا رہا مصطفیٰ بھی تشریف فرما سن مصطفیٰ بھی تشریف فرما نے پھر عشاء دی نماز پڑھی عشاء دی نماز پڑھن تو بعد میرے کریم آقا کشانہ نبوت تشریف لے کے جا رہے ہیں جدو میرے کریم آقا جا رہے ہیں اے دیوانہ تے پروانہ مستانہ مصطفیٰ دے پیچھے پیچھے ہے مصطفیٰ دے پیچھے پیچھے ہے میرے مصطفیٰ نے مڑ کے دیکھیا بولو ماشاءاللہ ماشاءاللہ کئی بول پے نے مصطفیٰ نے مڑ کے دیکھیا وہ جڑی شک والی گل ہوے اندے وچ نہ بولو وہ جڑی سچ اور حق ہوے اوتھے ڈٹ جانا چاہیے میرے مصطفیٰ پیچھے مڑ کے دیکھیا نہیں ہے فرمایا او پیچھے آن والے حذیفہ اتنے سبحان اللہ بنتی ہے تو کئی ڈنڈی مار لی میرے نال ماشاءاللہ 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 میرے بزرگ مسکرا رہے ہیں اللہ ہمیشہ تمہیں مسکراندا ہی رہے رکھے ماشاءاللہ عزیزو دوستو میرے کریم آقا نے فرمایا پیچھے آن والا حذیفہ ہے عرض کی سونیا حذیفہ میرے مصطفیٰ نے فرمایا حذیفہ تو دسے گا یا میں دس دیواں عرض کی سونیا جو چاہو تسی بیان کر سکتے ہو ارشاد فرما سکتے ہو سونیا ہر چیز تو کوئی محال نہیں ہے ہر چیز تواڈے سامنے آئے میرے کریم آقا نے فرمایا اے حذیفہ ماں کتے گھر بیٹھی ہے ماں بولو کتے ہے بولو بولو ماں کتے گھر بیٹھی ہے میرے کریم آقا دے علم غیب تے انگلیاں اٹھان والے سن لو میرے کریم آقا نے فرمایا او جا حذیفہ تیری ماں بھی بخشش ہو گئی ہے نال تیری بھی بخشش ہو گئی یا علی ماشاءاللہ زندہ باد عزیزوں دوستوں پتہ چل گیا ہے میرے کریم آقا ہر چیز جان دے نے فرما حذیفہ جا تیری بھی بخشش تیری ماں دی بھی بخشش ہے ہن جان لگے نے میرے کریم آقا نے فرمایا کتنے جان لگا سونے ہن گھر جاواں فرمایا ٹھہر جا فرمایا ٹھہر جا عرض کی سونے غلام حاضر ہے حضور نے فرمایا میرے دیوانے اج میرے کو اج تو پہلا کدی بھی نہیں اج میرے کو ایک فرشتہ آیا ہے میرے کو فرشتہ آیا جڑا اس تو پہلا نہیں آیا عرض کی سونے پھر فرمایا میرے دیوانے او جڑا فرشتہ ہے نا او مینوں خوشخبری دین واسطے آیا ہے خوشیاں دین واسطے آیا ہے عرض کی سونے پھر فرمایا میرے حسن پاک میرے حسین پاک میری فاطمہ الزہرا دے متعلق جڑا ہے مینوں خوشخبری دین واسطے آیا ہے تے سونیاں کی عرض کردا ہے آؤ عزیزو دوستو ایمان والے سماعت فرماؤ میرے کریم آقا نے فرمایا اے حذیفہ یہ فرشتہ جڑا اج میرے کول آیا ہے پہلے کدی نہیں آیا انہیں آ کے مینوں بشارت دیتی ہے سونیا ان الحسن والحسین سید شباب اہل الجنہ
سونیا سونیا جنتی جواناں دے سردار تواڈے نواسے نے، جنتی جواناں دے سردار تواڈے نواسے نے۔ اگے فرمایا الفاطمہ، فاطمہ نے متعلق فرمایا جنیاں بھی جنتی عورتاں نے انہاں دی سرداری تواڈی بٹیا کرے گی۔ عزیزو دوستو یہ ہے شان اہل بیت کی۔ آؤ عزیزو دوستو حضرت ٹائم جڑا ہے کی ہوا ہے 10 منٹ ہو گئے، کوئی مسئلہ نہیں۔ آؤ عزیزو دوستو میرے کریم آقا دیوانے ہوں، حضرت امامی علی مقام امام حسین دی ولادت دے متعلق میں چند جملے تھوڑے گوشو گزار کرنا چاہوں گا۔ حضرت ام الفضل، بولو کون؟ حضور دی چاچی ہے، حضور دی بولو کی لگ رہی ہے؟ چاچی ہے۔ کتاباں گھر پئیاں نے اس واسطے ہر چیز دا حوالہ موجود ہے۔ چاچی عرض کر دی ہے سونیا مینوں ایک گل نے پریشان کر چھڈیا ہے۔ مصطفیٰ نے فرمایا چاچی تو کیوں پریشان ہونی ہے؟ دس۔ عرض کی سونیا میں راتی خواب ویکھیا ہے، میں خواب ویکھیا ہے۔ حضور نے فرمایا کی خواب ویکھیا ہے؟ عرض کی تھی سونیا تواڈے جسم انور دا، بولو بولو کی تواڈے جسم انور دا ایک جڑا ہے نا حصہ، ایک حصہ جڑا ہے کٹ کے میری گودی وچ آ گیا ہے۔ تواڈے جسم انور دا ایک حصہ کٹی کے میری گودی وچ آ گیا ہے۔ سونیا میں اس واسطے پریشان ہو رہی ہاں، میرے کریم آقا مسکرائے، مسکرائے دندان مبارک نور دیاں لاٹاں۔ میرے کریم آقا نے فرمایا میری چاچی ام الفضل اے خواب پریشانی والا نہیں ہے، اے خواب خوشی و مسرت والا ہے، جھوم جاؤ۔ اے خواب خوشی والا ہے، پریشانی والا خواب نہیں ہے۔ عرض کی تھی سونیا میں تو پریشان ہو رہی ہاں، سونیا دسو ان کی تعبیر کی ہے؟ میرے کریم آقا نے فرمایا اے میری چاچی ان کی تعبیر ہے کہ میری بٹیا فاطمہ دے گھر دے اندر اللہ رب العزت نے خیر کر دیتی ہے، میری بٹیا دے گھر اللہ نے بیٹا عطا کر دینا ہے، بیٹا بیٹا عطا کر دے۔ عرض کی سونے پھر تے فرما یکونو فی ہجری کا، یکونو فی ہجری کا، فرمایا اے میری چاچی جڑا وہ بیٹا ہوئے گا نا وہ تیری گوشت رکھا جائے گا، انہوں تو ہی پالیا کریں گی۔ عزیزو دوستو شعبان دا مہینہ ہے، شعبان دا مہینہ ہے، 5 شعبان، 5 بولو کی ہے؟ 5 شعبان ہے، 4 ہجری ہے۔ عزیزو دوستو اللہ رب العزت نے گھر وچ مہربانی فرما دیتی۔ جب اللہ نے مہربانی فرمائی ہے حضرت امام حسین پاک دی ولادت ہوئی، میرے کریم آقا نو پتا چلیا میری بٹیا دے گھر دے اندر اللہ نے خیر کر دیتی ہے، بچہ پیدا ہویا ہے۔ تسی بھی نانکے بھی جاندے ہو دوتریاں نو ویکھن واسطے۔ عزیزو دوستو آؤ میرے کریم آقا تشریف لے کے گئے نے، آسماناں دے فرشتے بھی اللہ دی بارگاہ وچ عرضاں کردے نے باری تعالی اج تیرا یار جا رہا ہے اپنی بٹیا دے گھر اپنے نواسے نو ویکھن واسطے۔ عزیزو دوستو امام حسین پاک دی ولادت ہوئی، میرے کریم آقا تشریف لے آئے، فرمایا ابنتا اے میرے دونوں حاضی ابنتا حسینہ، فرمایا اے دونوں حسن تے حسین میرے بیٹے نے، سمجھ آ گئی ہے، اے میرے فرزند نے۔ فرمایا اے علی پاک پیارے علی مینوں وکھاؤ تو صحیح، مینوں وکھاؤ تو صحیح حسین۔ عزیزو دوستو جس وقت میرے کریم آقا نو وکھایا گیا نا تے آپ سرکار اپنے آغوش مبارک لیا۔ عزیزو دوستو ہر باپ کدی وہ پیشانی بوسا دینا ہوئے گا، کدی رخسارا نو بوسا دینا ہوئے گا۔ عزیزو دوستو میرے کریم آقا حلق نو بوسا دے رہے ہیں، حلق تے بوسا دے رہے ہیں۔ عزیزان گرامی قدر دے بوسا دے رہے ہیں
تے بٹیا نے عرض کی تھی ابا حضور کوئی باپ کس مقام تو بوسا دیندا ہے کوئی باپ کسی مقام تو بوسا دیندا ہے ابا حضور تسی حلق تو بوسا دے رہے ہو آخر وجہ کی ہے حضور نے فرمایا اے میری بٹیا میرے کول جبریل آیا ہے پہلے اس بیٹے دی میرے نواسے دی خوشخبری دین واسطے نال ہی اونے اے دس دیتا ہے کہ سونیا جنوں تسی اٹھا رکھیا ہے نا اے تواڈے ہی تانوں منن والے ہی جڑے نے او اینو شہید کرنگے تے حضرت فاطمہ الزہرا عرض کردی نے ابا حضور کیا اس وقت میں ہوواں گی فرمایا نہیں عرض کی پیارا علی پاک ہوئے گا فرمایا نہیں آقا تسی ابا جان تسی فرمایا نہیں اس مقام تے عاشق نے قلم اٹھائی ہے کی لکھنا کی ہے یہ دوستو سماعت فرماؤ عاشق رسول کی فرماندا ہے نہ میں ہوواں گا نہ تو ہوے گی نہ ہوسی شیر خدا دا نہ میں ہوواں گی نہ تو ہوے گی نہ ہوسی او شیر خدا دا کلی زینب روندی ہوسی جدو تکسی حال